بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ان الذین یخشون ربهم بالغیب ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ وقال اللہ تبارک وتعالی وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے، اوتھے جا کے پینی ہے بڑی مشکل، اوتھے عملاں دی سخت پرچول ہووے۔ اوے اوتھے کم نہیں یارو سفارشاں دا، اوے اوتھے کم نہیں یارو سفارشاں دا، سارا کم اوتھے تکڑی تولو وے، تے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بولو وے، اوے ہر ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے آ بولو وے، او ویرو رب انہوں پسند کردہ خزانہ توحید والا جس دے کولو وے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین امام المرسلین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ او بندہ کنا ہی بدبخت ہے جدیاں آنکھاں دے وچوں کدی بھی اللہ دے ڈر اور خوف دا آنسو دا ایک قطرہ بھی نہیں نکلیا، اور پھر اس دی بدبختی دا عالم ہے کہ دنیا اندر مگن ہو کے تے او دا دل اس قدر سخت ہو گیا ہے کہ انہوں رون ہی نہیں ہوندا۔ نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ دنیا دے اندر اللہ دی عبادت اس طریقے دے نال کرو، اللہ نو یاد رکوع و سجود اندر اس طریقے دے نال کرو کہ تہاڈا اے مائنڈ ہوئے کہ اللہ دی ذات سانو دیکھ دی پئی ہے۔ اگر اے مائنڈ نہ بن سکے تو تہاڈا ذہن اے ہونا چاہیے کہ اسی اللہ نو دیکھنے ہیں۔ جدوں عبادت دے اندر خیال اور دھیان اللہ دی ذات پر رہے گا، پھر اللہ دے خوف دی وجہ تو جسم اندر کپی تاری ہوئے گی، اور دی بدبختی اندر کتنا ہی شک نہیں کہ انہیں لمبیاں امیداں لائیاں نے،
اور پھر اس دی بدبختی اندر کوئی شک نہیں، مالو دولت نو جمع کرن دی ہرسوں دے اندر بہت لمبی لمبی ہے، یعنی دنیا نو جمع کرن دی نیت، مال و دولت بھی اللہ دی نعمت ہے، لیکن نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ مال اور دولت دے اندر رہ کے رب نو بھول جاندا ہے، او دی بدبختی اس تو بڑی نہیں ہو سکتی کہ انہوں اللہ نے مال دیتا ہے، انہیں خرچ نہیں کیتا، زکوٰۃ نہیں دیتی۔ یقین جانو بڑے بڑے مالدار ویکھے نے جنہاں نو اللہ نے مال دیتا ہے، نماز ہی نہیں پڑھتے، اللہ نو یاد ہی نہیں کرتے، حالانکہ مال و دولت جنہ آئے اتنی ہی عاجزی ہوئے بندے اندر۔ فرمایا میرے بندے تو جتنا نیچا ہوئے گا میں تینوں اتنا ہی اونچا کر دوں گا، جتنا تو میرے در تے سر نو جھکائیں گا، تو آج میرے در تے رو کے ویکھتے صحیح، میرے خوف تے اور میرے ڈر دی وجہ تو آنسو بہا کے ویکھتے صحیح، میں تیرا رب نہیں، میں تینوں دنیا اندر بلند نہ کراں۔ فرمایا لوگو میں کدی دو امن اور دو تکلیفاں اپنے بندے تے کدی جمع نہیں کراں گا۔ اللہ نے اپنی کبریائی دی قسم چکی ہے، فرمایا مینوں اپنی ذات دی قسم ہے کہ دو تکلیفاں، دو عذاب، دو امن میں جمع نہیں کراں گا۔ ادا کی مطلب تے معنی ہے؟ فرمایا جڑا بندہ دنیا دے اندر امن دے اندر رہے کہ مینوں یاد، ظاہری بات ہے کہ جڑا بندہ اللہ والا ہوئے، پاویں مالدار ہوئے، امیر ہوئے، غریب ہوئے، انہوں صعوبتاں دا سامنا کرنا پیندا ہے۔ جڑا دنیا دے اندر میرے دین دی خاطر تکلیفاں برداشت کر کے آئے گا، یہ ہو ہی نہیں سکتا کہ میں انہوں حشر والے دن بھی تکلیف وچ رکھاں۔ فرمایا دنیا اندر جڑا تکلیف برداشت کر کے آئے گا میرے دین واسطے اور میرے مذہب اسلام واسطے، میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطے رو کے آئے گا، سجود و رکوع دے اندر میں قیامت والے دن انہوں بہترین امن جنت دی صورت اندر عطا کراں گا۔ اور فرمایا جڑا بندہ دنیا دے اندر عیش و عشرت دے اندر رہ کے مینوں بھول گیا، میری عبادت نو بھول گیا، کدی اودی آنکھاں دے اندروں آنسو دا میرے ڈر دی وجہ تو قطرہ بھی نہیں نکلیا، فرمایا قیامت والے دن اس بندے دے اوتے میں اپنا خوف مسلط کراں گا، ان دے اوتے اللہ فرماندے نے میں اپنا قہر مسلط کراں گا۔ یہ دل دی سختی ہے کہ سانو اللہ دی یاد دے اندر آ کے آنسو بہانا، آمدہ آنسو بہانا کتے رہ گیا، اللہ دی یاد بھول چکے نے۔ دعا کیجئے آج دے خطبہ جمعہ اندر میں جڑیاں حدیث لکھ کے اور یاد کر کے اور تساں دے واسطے تیاری کر کے دین واسطے آیا، موضوع یہ ہوئی ہے کہ اللہ دے خوف دے اندر جڑا بندہ آنسو بہاندا ہے، پھر اللہ اس نو اپنے خوف دی وجہ تو ایک ایک قطرے دے بدلے ملک نہ عطا کردا ہے۔ انا لا نضیع اجر من احسن عملا۔ توجہ کیجئے، غور کیجئے، میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے محبوب پیغمبر دے سینے پاک تے نازل ہون والا اللہ دا قرآن کی بیان کردہ ہے۔ فرمایا ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر۔ سبحان اللہ۔ اللہ فرمان دینے او مومنو گل سنو نا، ان الذین، بے شک لوگوں میں تواڈا رب تواڈے نال مخاطباں، ان الذین یخشون ربهم بالغیب، اللہ فرمان دینے جنہ لوگاں نے مینوں بن دیکھے آئی میرے تے ایمان لے آندا، مینوں دیکھے آ نہیں میرے سامنے کھڑے ہو کے تے میرے کول غیب تے ایمان رکھ دیاں، میرے کول ڈر دے رہ، بن دیکھے آئی میرے سامنے رکوع اندر رون دے رہ، بن دیکھے آئی یخشون ربهم بالغیب۔ اللہ فرمان دینے میرے مومن بندے آنے مینو دیکھے آ نہیں، مینو دیکھن نہ دیکھن دے باوجود دنیا دے اندر میرے کول ڈر ڈر کے رہ، رکوع دے اندر کدی رون دے رہ، کدی سجدے اندر رون دے رہ، کدی سجود اندر رون دے رہ، کدی قیام
قیام دے اندر میرا ذکر کر کے روندے رہے. فرمایا لہم مغفرۃ، سبحان اللہ، لہم مغفرۃ و اجر کبیر. فرمایا سنو کائنات دے لوگو، جیڑے تسی بندے میرے غیب دے اتے ایمان رکھ کے مینوں دیکھیا نہیں آنسو بہاندے رہے، مینوں دیکھیا نہیں مینوں یاد کردے رہے، مینوں دیکھیا نہیں دنیا دے اندر مینوں یاد کردیاں اپنے دل نو میرے نال لگایا تساں. اللہ فرماندے نے میرے آ سونیا محبوبہ انہاں نو خوشخبریاں دے دیو. لہم مغفرۃ و اجر کبیر. ایسے بندیاں دا میں مول پایا ہے. قیامت دا دن ہوئے گا، ہاں مرن تو پہلا جدو دنیا اندر انہاں نے مینوں رو رو کے گڑ گڑا گڑا کے یاد کیتا ہے. اللہ فرماندے نے جدو دنیا تو جان گے لہم مغفرۃ، تے انہاں دیاں میں معافیاں لکھ دواں گا، انہاں سارے دے میں گناہ معاف کر دواں گا. فرمایا وا اجر کبیر، پھر اجر کبیر عطا کراں گا. اجر کبیر دا کی معنی ہے؟ محدثین نے دے معنی کئی طرح دے کیتے نے. اجر کبیر دا معنی جناب اللہ حوض کوثر دیاں مہمانیاں انہاں بندیاں نو عطا کرے گا. اجر کبیر دا معنی اللہ جنت دے اندر جنت الفردوس دا مقام عطا کرے گا. اللہ دے قرآن دا دوسرا مقام فرمایا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. فرمایا لوگو وَلِمَنْ خَافَ، میں ترجمہ قرآن پاک دیا سورہ الرحمن، پہلی سورت جڑی سورہ ملک دیا آیتاں میں پڑھیاں نے 12 نمبر آیت، دوسری آیت دا حصہ سورہ الرحمن 47-46 نمبر آیت. اللہ فرماندے نے وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ. اے میرے سونے محبوبہ اپنے امتیاں نو تے میرے بندیاں نو اس گل تو واضح طور تے پیغام دیجئے. اللہ فرماندے نے جیڑا بندہ والے من خافا، جو آدمی جو بندے مرد و زن دے اندروں عورتاں نے تے تاں مرد نے تے تاں والے من خافا مقام ربی جنتان. اللہ فرماندے نے جیڑا شخص اپنے رب دے حضور کھڑا ہو کے پھر کھڑا ہون تو بعد ڈر گیا، فرمایا اس نو خوشخبری دے دیو ربی ہی جنتان، ربی ہی جنتان. جڑا بندہ میرے کو میرے خوف دی وجہ تو ڈر گیا اس بندے نو میں 2 جنتاں عطا کراں گا. فرمایا لوگوں نو میں 2 جنتاں دواں گا. تسی پوچھو گے مولانا تسی اپنے جذبات دے اندر تقریر دا جمعے دا خطبہ دے رہے نا سنیو، او جنت تے اکو ہی ہے. اللہ نے 2 جنتاں دے کیوں نام دا ذکر کیتا ہے؟ اصل اندر اللہ نو اپنے ڈرن والیاں تے پیار ہی نہ آیا ہے. اللہ جنت دا لفظ بھی بول سکدے سن. فرمایا ہاں جنت تے ہے اکو ہی ہے، لیکن میں انہوں 2 نعمتاں جنت دیاں عطا کراں گا. اللہ دا قرآن اس بات تے واضح طور تے دلیل بن کے میرے تیرے سامنے آیا ہے. آؤ میں اگے نبی پاک دا پہلا فرمان پڑھا، ترغیب و ترہیب دی حدیث میں پڑھن لگا وا. روایت میرے پیغمبر دی حضرت انس رضی اللہ تعالی عنہ اس حدیث دے راوی نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لوگوں 4 گلاں 4 باتاں بدبختی دی علامت ہویا کر دیاں نے. میرے آقا فرماندے نے ان انس میں حدیث دی عبارت پڑھ لگا تو جو فرماؤ ان انس قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اربعۃ من الشقائی جمود العین وقسوۃ القلب وطول العلم والحرص
الدنیا. میرے پیغمبر دے صحابی حضرت انس فرماندے نے اللہ دے نبی دی زبان وچوں میں سنیا میرے پیغمبر نے فرمایا 4 چیزاں بدبختی دی علامت ہوندیاں نے. پہلی چیز پہلی گل کیڑی ہے؟ فرمایا 4 باتاں بدبختی دی علامت. پہلی میرے پیغمبر نے فرمایا جمود العینی، فرمایا ایسی آنکھ بدبخت آنکھ جنوں اللہ دے ڈر دی وجہ تو رونا نہیں آندا. ایسی آنکھ بدبخت آنکھ جڑا قرآن سندیاں جنوں قرآن دی تاثیر دا پتہ نہ لگے. فرمایا ایسی آنکھ بدبخت اکھاں نے جڑیاں اللہ دے ڈر دی وجہ تو روندیاں کوئی نہیں. قرآن بھی سنیا جاندا ہے لیکن انہاں دیاں اکھاں وچوں آنسواں دا قطرہ تک نہیں نکلدا. دین بھی سنیا جاندا ہے انہاں ظالماں پتھر دلاں دیاں اکھاں دے وچوں ایک قطرہ بھی خوف دا نہیں نکلدا. میرے پیغمبر فرماندے نے اوے او بدبخت قوم تے لوگ نے جنہاں نوں قرآن سنن دے باوجود رونا نہیں آندا، حدیث سنن دے باوجود رونا نہیں آندا. قرآن دیاں حدیث قرآن دیاں گلاں اور صحابہ کرام دے دکھ پرے واقعات سن کے تے انہاں نوں رونا نہیں آندا. اور دوسری گل بدبختی دی علامت دوسری کیڑی ہے؟ فرمایا کائنات وقسوۃ القلبی، فرمایا دل دا سخت ہو جانا بھی بڑی وڈی بدبختی ہے. سامنے جناب سکے بھرا دے تیاں پتر غریب بچارے نے تے دنیا اندر کھان نو نہیں ملدا، دی صحت تے کوئی فرق نہیں. انہاں پتھر دے لوگ آوے روز آپ ون سونیاں ڈشاں تے کھانے کھاندا ہے لیکن یتیم پتیجیاں تے پتیجیاں دے اوتے پتیجیاں تے نو رحم نہیں آندا. میرے پیغمبر فرماندے نے اوئے بدبختی دی علامت اللہ نہ کرے کسے دا دل سخت نہ ہو جائے. جان دیو جدو دل سخت ہو گیا سامنے ماں بیمار پئی تے ظالم نو ماں تے رحم نہیں آندا. سامنے باپ ترلے لیندا ہے دل سخت تے باپ دی محبت ختم ہو گئی ہے. دل سخت دی علامت ہے دل سخت ہویا نہیں تے رشتیاں دا پیار ختم نہیں ہویا. دل سخت دی علامت ہے کہ والدین دی محبت ختم ہو گئی ہے. دل سخت دی علامت ہے کہ کئی تے اپنیاں بیٹیاں بیٹیاں دے پر پیار دی پرواہ نہیں کر دے. میرے پیغمبر فرماندے نے تیسری چیز بدبختی دی علامت آپ فرماندے نے وَطُولُ الْعَالَمِ وَطُولُ الْعَمَامِ وَطُولُ الْعَالَمِ. میرے پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا او اے دی زندگی دا کی پتہ ساڈی میری تیری کتھے مک جائے. میرے آقا فرماندے نے طول العمالی ان لمیاں امیداں بندیاں نے لمیاں امیداں لالا کے جیندہ پہ آئے کہ جناب انی وقت زندگی ہوئے گی میں ایس طریقے اپنی زندگی دے اندر اے کام کرانگا. میرے پیغمبر فرماندے نے ان لمبیاں ساریاں امیداں خواہشات دیاں لائیاں نے حالانکہ نو پتہ نہیں ہے دا سانس ایک جڑا نیچے گیا ہے انہیں اتے آنا ہے کہ نہیں آنا. بندے نو دنیا دے اندر ایک سیکنڈ دا ایک منٹ دا بھروسہ کوئی نہیں. لمبیاں امیداں لگان والا بھی بدبختی دی علامت ہے. میرے آقا فرماندے نے والحرسو علی الدنیا، فرمایا بندہ بدبخت ہے جڑا دنیا دی ہرس لا کے بیٹھ جاندا ہے. میرے نبی فرماندے نے اگر انسان کو 2 پہاڑ دے برابر بھی سونا آ جائے یہ تیسرے سونے دے پہاڑ دی امید لائے گا. میرے نبی فرماندے نے حتیٰ کہ آدم دے بیٹے دا پیٹ قبر دی مٹی پرے گی. میرے پیغمبر فرماندے نے تے جیڑا رب کو ڈرن والا ہوندا ہے او لمبیاں امیداں نہیں لاندا. جیڑا اللہ کو رون والا ہوندا ہے او دا دل سخت نہیں ہوندا، او دا دل بہت زیادہ نرم ہوندا ہے. میرے پیغمبر فرماندے نے لوگو اکھاں وچ رونا رحمت دی علامت ہے. میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم تے نازل ہونے والا قرآن فرمایا ان الذین سبحان اللہ ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. فرمایا رونا اللہ دی رحمت لیکن رونا اللہ دی رحمت بھی ہے
واہ ویلا دنیا اندر یاد رکھو رون تو مراد اے نہیں کہ بندہ پٹا کٹی شروع کرے نا رون تو مراد اے بے بندہ اللہ دے سامنے اپنے گناہاں دا بھار سامنے رکھ کے تے روئے اگے تو جو فرماؤ اب دوسری حدیث میں پڑھا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم دا دوسرا فرمان ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم لا یلج النار رجل بکا من خشیت اللہ حتی یعود اللبن فی الکرف السر ولا یجتمع غبار فی سبیل اللہ ودخان الجہنم میرے محبوب پیغمبر دی حدیث پاک کائنات دے لوگو اونی دیر تک اللہ تعالیٰ اس بندے نو جہنم دے اندر داخل نہیں کرے گا کنی دیر تک اور کیڑے بندے دا ذکر کیتا جا رہا ہے فرمایا لوگو اونی دیر تک اللہ اپنے جرن والے بندے نو جڑا بندہ اللہ دے خوف دی وجہ تو ڈر کے روندا رہا انہوں اونی دیر تک جہنم دے گڑے دے اندر نہیں سٹے گا جنی دیر تک میرے آقا فرماندے نے کائنات دے لوگو رجل بکا من خشیت اللہ کے حتی یعود اللبن جنی دیر تک دودھ واپس بکری دے تھنا دے اندر نہیں چلا جاندا کی مطلب ہے یعنی کہ جڑا بندہ رب دے ڈر دی وجہ تو روندا ہے اللہ انہوں جہنم دا عذاب کدی نہیں ہون دے گا اور اگے فرمایا کائنات دے لوگو پھر دو ایسے نے جنہاں نو اللہ جمع نہیں کرے گا دو افراد ایسے نے میرے پیغمبر فرماندے نے کو بندہ اللہ فرماندے نے وَلَا يَجْتَمِعُ غُبَارٌ فِي سَبِيلِ اللَّهِ جڑا اللہ دے رستے اندر میدان جہاد اندر اللہ دے دین دی بلندی واسطے نکلیا جو دے کپڑیاں تے اڈن والی غبار پہ گئی او دے کپڑیاں دے اتے گرد و غبار اللہ دے رستے اندر جاندیاں رب دے دین تے تبلیغ دے رستے اندر جاندیاں کٹا اڈ کے پہ گیا گرد و غبار اڈ کے پہ گئی میرے پیغمبر فرماندے نے وَدُخَانُ جَهَنَّمَ اللہ تعالیٰ اس اللہ دے رستے اندر نکڑن والے گرد و غبار ابر علود بندے نو تے جہنم دے تمہیں نو جمع نہیں کرے گا یعنی کہ اللہ اس بندے اتے بھی جہنم دی آگ نو حرام کردہ ہے جڑا اللہ دے رستے اندر جہاد کردہ ہے جڑا اللہ دے رستے اندر رب دے دین واسطے نکل دے میدان قتال جاندے اللہ پاک نے اس بندے اتے بھی جہنم دا تمہیں حرام کر دیتا ہے دعا کرو اللہ تعالیٰ سانو سارے آنو جے مسلمانہ دی تے کافران دا ٹاکرا ہو گیا جنگ ہو گئی اللہ سانو بھی اتھے موقع نصیب فرمایا آمین کیا دیو جانا تے بھائیو اسی اپنے سجنا و بیلیاں دے مگر لگ کے لڑ پینیاں سکے پراواں نال لڑ پینیاں سکیاں بھیناں نال لڑ پینیاں مزہ تے تاں ہے جے بندہ اللہ دے دین واسطے لڑے بندہ اپنیاں بھیناں نال لڑنا سوکھا ہے اپنے بھائیاں نہ لڑنا سر پاڑنے بڑے سوکھے نے لیکن اللہ دے دین واسطے لڑنا بڑا اوکھا ہے تے جڑا رب دے دین واسطے ٹر پیا تے لڑ پیا اللہ دے رستے دے اندر اللہ پاک نے انہاں تے جنت جناب حلال کر دیتی ہے یہ روایت جامعہ ترمذی دی میں پڑھی ہے باب الزہد دے اندر آندی ہے اگے نبی پاک دا میں تیسرا فرمان پڑھ لگا وا میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو جیڑا بندہ دنیا دے اندر کامیابی چاہتا ہے اس بندے اندر تین چیزاں تے تین صفتاں ہونیاں چاہی دیاں نے تین صفتاں میں تو انہوں دسنا حدیث پڑھ کے پہلا دعا کرو اللہ صفتاں پیدا کر دے وہ کھڑیاں صفتاں نے میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت عقبہ بن عامر ان عقبہ بن عامر قال قلت یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما نجات حضرت عقبہ بن عامر فرماندے نے سونے محبوبہ اے تے دسو نا کہ نجات کس چیز دے اندر ہے نجات کس چیز اندر ہے کامیابی کس چیز
چیز دے اندر ہے تے میرے پیغمبر فرماندے نے عقبہ بن عامر گل سن قال عمل کلیک لسانک والولا یساک یا بیتک وبک علی خطیئتک میرے پیغمبر فرماندے نے عقبہ بن عامر گل سن میرے کو پوچھنا کہ نجات کس چیز دے اندر ہے اگر تو نجات چاہنا ہے تے اپنی زبان نو قابو دے وچ رکھیا کر اس زبان نو جناب اپنے ہونٹاں دی پتلی اندر بند کر کے رکھیا کر اے میرے عقبہ بن عامر نجات تے وے کہ تو اپنی زبان تو کسے نو تکلیف نہ دیا کر نجات اس چیز دے اندر تو اپنی زبان نال کسے نو گاڑی نہ کڈ نجات اس چیز دے اندر کہ اسی تسی ایک دوسرے نو برا نہ کہیے میرے سونےو جدو قیامت دا دن ہوئے گا ایسا بندہ جڑا دنیا اندر نمازاں پڑھدا رہیا قرآن دیاں تلاوتاں کردا رہیا اس دے باوجود جہنم دے گڑے دے اندر سٹ دیتا جائے گا میرے آقا فرماندے نے کیوں سٹیا جائے گا او دیاں نمازاں نو غبار بنا کے اڑا کے رکھ دیتا جائے گا او دیاں تہجداں پڑھیاں جناب میرے پیغمبر فرماندے نے قیامت والے دن او دیاں ساریاں نیکیاں لے آندیاں جان گیاں انج ہوا دے اندر راکھ بنا کے او دیاں نیکیاں نو اڑا دیتا جائے گا میرے پیغمبر فرماندے نے کس وجہ تو انہیں زبان دی وجہ تو انہیں زبان تو کسے نو گاڑیاں دتیاں ہون گیاں انہیں زبان تو کسے دیاں چغلیاں تے غیبتاں کیتیاں ہون گیاں میرے پیغمبر دی مشہور حدیث ہے جیڑا بندہ اپنی شرمگاہ دی ضمانت دیندا ہے جیڑا بندہ اپنی زبان دی ضمانت دیندا ہے میں محمد انہوں جنت دی ضمانت دینا وا صلی اللہ علیہ وسلم اور دوسری چیز میرے آقا فرماندے نے والا یساک بیتک او میرے صحابی اپنا اکثر وقت گھر گزاریا کر پہلی تے چیز ہے کہ اپنی زبان نو کنٹرول رکھ تے زیادہ وقت کتھے گزار اپنے گھر کے اندر گزار میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ زیادہ وقت باہر بازاراں وچ پھردا ہے تے اوتے شیطان دا گئی گھر ہے میرے پیغمبر علیہ السلام نے فرمایا زیادہ وقت عقبہ بن عامر اپنے گھر دے اندر گزاریا کر اگے فرمایا وب کی علی خطیئتک وب کی علی خطیئتک اور عقبہ بن عامر اگر کامیابی نجات چاہنا ہے تے اپنے گناہاں تے کلا بہ کے رویا کر اپنے گناہاں تے رویا کر اپنی غلطیاں تے رویا کر اپنے پشیدہ تے زاری گناہاں نو یاد کر کر کے رویا کر میرے نبی فرماندے نے جو کو جدو دنیا اندر بندہ کلا بہ جاندا ہے تے انہوں اپنی کرتوت دا پتہ لگ جاندا ہے کہ میری اوقات کتنی ہے انہوں پتہ چل جاندا ہے میری کرتوت کتنی ہے اللہ جان بیا کرو میرے بھائیو کلے بیاں کرو اپنے رب نو یاد کریا کرو کلے بیٹھ کے جدو بندہ کلا بیٹھ دے تنہائی اندر بیٹھ دے پھر بندے نو اپنے اعمال نامے دا پتہ چل جاندا ہے ضرب تقسیمہ دنیا تے روپیاں دیاں تے اسی بڑیاں مارنیاں کنا نفع ہویا کنا نقصان ہویا اوے کدی جمع تفریق اپنیاں غلطیاں تے وی لا لیا کر کدی جمع تفریق تے جناب تقسیم اپنے گناہاں تے نیکیاں دے درمیان وی کر لیا کر آج میں صبح تو لے کے شام تک کنیاں نیکیاں کیتیاں نے کنے نوافل پڑے نے کنہ قرآن دی تلاوت دا جناب ترجمہ پڑے ہے تے تلاوت کیتی ہے آج میں صدقہ کیتا ہے کہ نہیں کیتا آج میں کسے بندے تے ظلم تے نہیں کیتا آج میں دنیا دے اندر کنیاں کو نیکیاں کمائیاں نے میرے پیغمبر فرماندے نے اور لوگوں اگر نجات چاہتے جیتے اپنے گناہاں نو یاد کر کے اللہ دے سامنے رویا کرو میرے پیغمبر فرما جدو اے عمل بن گیا جدو انج دا سین بن گیا پھر یاد رکھو رب کے رون والے اتے جہنم حرام ہو چکی ہے اللہ فرماتے نے والی من خاف مقام ربی جنتان فبئی آلائی ربکما تکذبان تسی دسو نا اللہ دیاں کیڑیاں نعمتاں نو چٹلاؤ
فرماؤ گے اگے نبی پاک دا میں چوتھا فرمان پڑھا جو میرے ول کیجئے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم روایت جامعہ ترمذی دی ہے دھیان میرے ول کرو ادھر میرے ول دیکھو میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو دو قطرے بھی اللہ نو ایک عزیز نے تے دو نشان بھی اللہ نو بڑے عزیز نے فرمایا دو قطرے ایک ایسے دو قطرے نے دھیان میرے ول کرو اللہ فرماندے نے او دو قطرے مینوں اتنے عزیز نے انہاں نالوں کچھ زیادہ قطرے مینوں عزیز ہی کوئی نہیں تے دو نشان مینوں اللہ نو اتنے عزیز نے انہاں نشاناں نال کو ہور چیز نشان دنیا دی نعمت کو دنیا دی خواہش دنیا جڑی بندے واسطے بڑھائی مینوں انہاں نال عزیز کوئی نہیں او کیڑے قطرے دو تے کوکڑے نشان نے تو جو فرمانا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم عن ابی امامہ رضی اللہ تعالیٰ عنہ عن النبی صلی اللہ علیہ وسلم قال لیس شیء احب الی اللہ من قطرتین سبحان اللہ من قطرتین واثرین قطرۃ من دموع خشیۃ اللہ وقطرۃ دم تحرق فی سبیل اللہ واما الاثرین اثر فی سبیل اللہ و اثر فی فریضۃ من فرائض اللہ روایت دی جناب ترمذی شریف اندر حضرت ابو امامہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے فرماندے نے میں اللہ دے نبی دی زبان چ سنیا میرے نبی نے گل کیتی ہے اللہ دے پاک پیغمبر فرماندے نے احب الی اللہ من قطرتین و اثرین قطرۃ میرے آقا فرماندے نے دو قطرے دو قطرے ایسے نے کہ جڑے اللہ نو ساریاں قطریاں دے نالوں عزیز نے تسی کہو کہ مولانا اے کیویں دی گل کیتی ہے قطرے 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 کیتی جا رہا جے اے وی کوئی گل ہے قطرے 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 بھلا اللہ نو کڑے عزیز نے اللہ فرماندے نے ہاں مینوں دو قطرے بڑے عزیز نے فرمایا کائنات دے لوگوں پہلا قطرہ میرے آقا فرماندے نے کائنات دے لوگوں جیڑا آنسو دا قطرہ اکھاں دے وچوں نکل دے اللہ دے ڈر دی وجہ تو اللہ فرماندے نے مینوں قطرہ بڑا عزیز ہے مینوں او آنسو دا اپنے ڈر دی وجہ تو بندے دی اکھاں وچوں نکلن والا او مینوں آنسو دا قطرہ لکھاں کروڑاں دنیا دیاں نعمتاں نالوں زیادہ عزیز ہے اوے سونیو اوے او جہنم جنوں پانی تے سمندر تے دریا نہ بجھا سکن میرے تیرے آنسو دے قطرے نال بجھ جاندی آ جنہوں سمندران دے پانی نہیں بجھا سکتے انہوں ایک آنسو دا قطرہ بجھا دیندہ جے کدی رب دے آم چوک کے ویکھو تے صحیح ویکھو بجھاندہ ہے کہ نہیں بجھاندہ رب ہائے دعا کرو اللہ ساڑے از گناہاں تے معافیاں دے قلم پھیر دے اللہ جاندہ ہے تھے بندہ گناہ کر کے آج دا مسلمان شرماندہ ہی کوئی نہیں پشیمان ہی کوئی نہیں دنیا دے اندر گناہ کر دینے تے گناہاں تے فخر کیتا جاندہ ہے اجدہ مسلمان فخر کردہ ہے میں گناہ کیتا ہے اپنے یاراں بیلیاں سجنہ دے وچ آکے او دا تذکرہ کر دینے میں زنا بدکاری کر کے آیا نوست کر کے آیا ایسے گندے گندے گلی کیسا مسلمان ہے اوے سونے ہو نبی پاک نے تے فرمایا بندہ کلا روے اپنیاں کیتیاں تے کلا روے ایتھے سامنے آکے اپنے یاراں بیلیاں چ دس دینے بھی میں آگ کھاچ تے چوڑ مار کے آیا دسو جس بندے نے کلا رونا پیا تے اللہ کے جناب نبی یونس بھی چک گیا رونا پیا تے نبی یوسف بھی چک گیا اوے میرا تیرا آمینہ دا در یتیم بھی کہہ کے اللہ نو منا کے میری تیری خاطر رو کے دعاواں منگ دے رہے او کدی روندا سی بہ کے یاراں دے وچ کدی روے کلا جا کے گا
یاراں دے وچ او کنا احساس امت دا ہے سی پیر نو ساری عمراں تا رب نو مناوندا رہیا میرے پیغمبر ہاں رون تے جناب چاہیدا تے وے اللہ دے سامنے رویا جائے اے جناب بدبخت اپنے گناہاں دی تشہیر تے مشہوری کردا پھردا ہے میرے آقا فرماندے نے ایک قطرہ اللہ دے سامنے رخاف دی وجہ تو نکلن والا آنسو دا قطرہ اور دوسرا قطرہ میرے آقا فرماندے نے قطرہ تو دامن تراکو فی سبیل اللہ اوے جڑا اللہ دے رستے اندر مجاہد جاندا ہے اپنی ماں نو چھوڑ کے اپنا باپ چھوڑ کے اپنے مربیاں نو چھوڑ کے اپنے کروڑاں نو چھوڑ کے سبحان اللہ اللہ جاندا ہے میں سلام کرنا وا اللہ دے دین دے مجاہد نو میدان جہاد اندر نکلن والیاں نو میں سلام کرنا وا کس وجہ تو سلام کرنا وا اپنی ماں نو چھوڑ کے گیا ہے اپنے باپ نو چھوڑ کے گیا ہے اللہ دے دین دا مجاہد اپنی لکھاں تے کروڑاں دیاں جائیداداں نو چھوڑ کے گیا ہے اللہ دے دین واسطے گیا ہے اوے میرے سونےاں کیا دا مقام اللہ دے ہاں گھٹ ہوئے گا جڑے اپنے مال دولت جائیداداں نو چھوڑ کے جان والے اللہ دے رستے دے اندر پھر میدان جہاد اندر نکلے نے اللہ دے دین دی سر بلندی دے واسطے نکلے نے اپنے گھر دا خیال نہیں اپنے بچیاں دا خیال نہیں میرے آقا فرماندے نے تہراکو فی سبیل اللہ جڑا آنسو دا قطرہ ایک قطرہ تے دوسرا مجاہد تے ہون والے حملے دی وجہ تو نکلن والا خون دا قطرہ اللہ دے سامنے بہت عظیم ترین قطرہ ہے سونےو ویکھو تے صحیح نہ کدی ذہن دڑا کے ویکھو تے صحیح یہ دے بچے بھی موجود نے دی بیوی بھی موجود ہے اوے کدا دل کردا جے گھر چھڈن تے اللہ دے دین واسطے او ہوئی نکلدا ہے جنوں اللہ توفیق دے دیندا ہے میرے پیغمبر تے دو قطرے ہو گئے میرے پیغمبر فرماندے نے وا عمل اثرانے تے دو نشان بھی اللہ نو عزیز نے دو نشان دعا کرو اللہ ساڈے وچ بھی پے جان آمین کہہ دیو تے دو قطرے ساڈے وچ بھی اللہ انہاں نو شامل کر دے اللہ پاک سانو بھی گناہاں نو یاد کر کے رون دیاں توفیقاں نصیب فرمائے رب دے سامنے رویا کر اللہ چنگا ہاں یا مندا ہاں اللہ چنگا ہاں یا مندا ہاں اللہ آخر تیرا بندہ اللہ معاف میری ایک خطا کر دے مینو رحمت دی خیر عطا کر دے اوے اپنے کدی گناہاں نو یاد کر کے رویا کر او سونیا کدی نیکیاں تے مان نہ کری کدی اپنیاں تاجتاں تے مان نہ کری کدی اپنیاں نیکیاں تے غرور نہ کری اور دوسرا دن پہلا نشان میرے آقا فرماندے نے فآثارن فی سبیل اللہ تے او مجاہد توجہ او مجاہد جدے جناب جسم دے اتے دشمن دی لگن والی تردار دی وجہ تو دشمن دے لگن والے تیر دی وجہ تو دشمن دے لگن والے جناب فیر تے جناب گولی دی وجہ تو میرے آقا فرماندے نے اللہ دے دین دے مجاہد نو جسم دے اتے ہون والے دشمن دے حملے دی وجہ تو جیڑا نشان پہندا ہے اللہ نو نشان بڑا ہی عزیز ہے اللہ اس نشان دی بڑی قدر کردا ہے اور دوسرا نشان میرے آقا فرماندے نے وآثارن فی فریضۃ من فرائض اللہ تے دوسرا نشان ہوے جڑا اللہ دا بندہ رب اگے جھکدا ہے تے عبادت کرن دی وجہ تو دے متھے تے لگ جاندا ہے یا وضو کر دیا ڈگ پیا وضو کر دیا کو اللہ دی ریاضت و عبادت دے اندر گر گیا فرمایا اے اللہ نو نشان بڑا عزیز ہے دنیا دیاں نشانیاں بڑیاں نے
لیکن اللہ اپنے بندے دی صفت کر رہا ہے، میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان وچوں کر رہا پہ. کیوں؟ میرے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو ان الذین یخشون ربهم بالغیب لهم مغفرۃ واجر کبیر. فرمایا انہاں لوکاں واسطے اجر عظیم تے بخشش جڑے رب اگے او سنو جڑے رب اگے روندے نے، جڑے اللہ نو یاد کر کے روندے نے. توجہ میرے ول کرو، دھیان میرے وال ہے، سمجھ آ رہی نا ماشاءاللہ. ہن تو جو فرماؤ میں اگے نبی پاک دا جڑا میں فرمان ہن پڑھیا ہے، یہ روایت جامعہ ترمذی دی پڑھی ہے، بے باب الفضائل جہاد دے اندر بڑا حدیث آندی ہے. آؤ میں اگے جناب ذکر کراں. اگے پنجواں فرمان نبی پاک دا پڑھن لگا. پنجواں فرمان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کائنات دے لوگو ایک آنکھ ایسی ہے، دو اکھاں ایسیاں نے، دو اکھاں بندے دیاں. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے عن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینان. سبحان اللہ. میں تے پچھلے جمعے بھی ذکر کیتا ہے جویں قرآن سننا باعث برکت ہے، او سونے ایویں نبی دیاں حدیثاں دی عبارت سننا بھی باعث برکت ہے. میں پیغمبر دیاں اج تک ہون تک جڑیاں حدیثاں پڑھیاں نے ساریاں عبارت نال عربی عبارت نال ترجمے سمیت پڑھ چکے ہاں. میرے آقا فرماندے نے دو اکھاں جڑیاں اللہ تعالی دیاں پیاریاں نے تے انہاں نوں جہنم دی اگ نہیں چھوے گی. ان ابن عباس قال سمیت رسول اللہ صلی اللہ علیہ وسلم اینان لا تمسهم النار عین بکت من خشیت اللہ و عین باتت تحرس فی سبیل اللہ. فرمایا دو اکھاں ایسیاں، ایک اکھ رب اگے ڈر کے رون والی اور دوسری آنکھ کیڑی ہے. میرے آقا فرماندے نے میدان جہاد دے اندر، میدان جہاد اندر لشکر اسلام نو پیرا دین والی، اللہ دے راہ دے اندر دین دے مجاہداں نو پیرا دین والی آنکھ اُتے بھی اللہ نے جنت نو حلال کیتا ہے تے جہنم نو حرام کر دیتا ہے. آؤ اگے میں چھٹا فرمان پڑھا. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے کائنات دے لوگ گل سنو، یقین جانو حدیث تسی سن لینی ہے تے تہاڈا اللہ نال پیار اور بڑھ جائے گا اور بڑھ جائے گا. سنو ذرا سنو ذرا. میرے آقا فرماندے نے کائنات دے لوگو اگر بندیاں نو دنیا دے اندر اگر کافراں نو اللہ دی رحمت تے اللہ دے پیار دا پتہ لگ جائے تے او بھی جنت دی امید لا لین. فرمایا اگر کافرانو اللہ تعالیٰ دے پیار تے محبت دا پتہ لگ جائے وہ بھی جنت دی امید لا لین، وہ بھی جنت کی امید کرن. حالانکہ انہاں کلمہ پڑھیا کوئی نہیں تے انہاں نے دین قبول کیتا، انہاں نے دین قبول نہیں کیتا. او میرے سونے تسی کہو گے مولانا اے کیویں دی گل کیتی جے، بھلا کافر کلمہ نہیں پڑھیا تے او کیویں جنت دی امید لان. او میں نہیں کہندا، میرا تیرا پیر محمد بولدا پیا ہے صلی اللہ علیہ وسلم. اے روایت صحیح البخاری دے اندر آندی ہے. ذرا سنو میں حدیث دی عبارت پڑھ لگا، ذرا دھیان شریف میرے ول کرو. ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ قال سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول ان اللہ خلق الرحمت یوم خلقها مئۃ رحمت فامسک عندها 99 مرحمت وارسل فی خلقه كله رحمتا واحدۃ فلم يعلم لکافر لكل الذی عند اللہ من الرحمہ لم یعش من الجنة ولو يعلم المؤمن بكل الذی عند اللہ من لم یامن من النار. میں تواڈے سامنے حدیث دی لمبی عبارت پڑھ چکے ہاں. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث دے راوی نے کہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا ان اللہ خالق الرحمہ. اوے لوگو جدو اللہ نے اپنے پیار تے اپنی رحمت نو پیدا کیتا، اپنے پیار نو پیدا کیتا، اپنی رحمت نو پیدا کیتا، فرمایا کائنات دے لوگو یوم خلقہ، سبحان اللہ،
یوم خلقہا مئۃ رحمت، پھر اللہ نے اپنی رحمت دے 100 حصے بنائے، اللہ نے اپنی رحمت دے 100 حصے بنائے، 100 حصے اندر اپنے پیار تے اپنی رحمت نو جناب تقسیم کر دیتا۔ فرمایا خلقہا مئۃ رحمت فامسک عندہ 99 99 درجے اللہ نے رحمت دے اپنے کول رکھ لے، 99 درجے 99 جناب حصے اللہ نے رحمت دے اپنے کول رکھ لے۔ تو جو فارسل فی خلقہ کلہم رحمتا واحدتا، تے ایک رحمت دا حصہ اللہ نے اپنے پرندے اندر، اپنے درندے اندر، اپنے جنوں ان ساری مخلوقات دے اندر اللہ تعالیٰ نے تقسیم کر دیتا۔ اج ماں اپنی بیٹی نال پیار کر دیئے تو ایک اللہ دی رحمت دے حصے دا نتیجہ ہے۔ اج باپ اپنے بچیاں نال پیار کر دے، اللہ تعالیٰ دی اسے ایک رحمت دے نتیجے دا حصہ ہے۔ اج جناب جانور اپنے بچیاں نال پیار کر دے نے، اللہ دی اسے ایک رحمت دے حصے دا حصہ ہے۔ او میرے یا سونیا، اج یار بیلی ایک دوسرے نال محبت کر دے نے، اللہ دی رحمت دے حصے دا نتیجہ ہے۔ اج جناب دنیا دے اندر تسی پانجیاں نال پیار کر دے جے تے ایک اللہ دی رحمت دے حصے دا نتیجہ ہے۔ اج تسی اپنیاں بھتیجیاں پانجیاں نال شفقت والا پیار والا ہاتھ رکھ دے جے، اے اللہ دی رحمت دے اس ایک حصے دا نتیجہ ہے۔ اگے سنو نا، میرے پیغمبر فرماندے نے فلم یعلم للکافر، توجہ، فلم یعلم للکافر کل الذی عند اللہ من الرحمہ۔ میرے آقا فرماندے نے لوگو اگر کافرانو اللہ دے پیار دا پتہ لگ جائے غیر مسلمانوں کہ اللہ اپنے بندے انڑے نہ پیار کردہ ہے، فرمایا پھر او بھی کافر بھی اللہ تعالیٰ دی رحمت دا اندازہ لا کے، اللہ دے پیار دا اندازہ لا کے او بھی جنت دی امید کر لگ پین گے۔ فرمایا اللہ دے پیار دی وجہ تو، اللہ دے عقیدت تے اللہ دی رحمت دے اگر اس حصے دا کافرانوں بھی پتہ لگ جائے تے او بھی اللہ تے جنت دی امید رکھ لیں گے۔ تے اگے میرے پیغمبر فرماتے نے کائنات دے لوگو سننا یا من النار میں کل اللذی عند اللہ من العبادو المومنو، اگر مومن توجہ اگر مومن اللہ دے عذاب دا پتہ لگ جائے تے مومن کدی اللہ دی جہنم تو غافل ہووے ہی نہ، کدی شرابہ نہ پیوے، لیکن اللہ تعالیٰ نے چیزاں مخفی رکھیاں نے، اللہ تعالیٰ نے چیزاں ساریاں مخفی رکھیاں نے۔ میرے پیغمبر دی جویں میں شروع دے اندر کے آوے، جیڑا بندہ دنیا دے اندر ڈر داریا اللہ اس بندے نو جنت والے سونے مقام تے سکون عطا کرے گا۔ آؤ میں حدیث پڑھا ابن حبان دی 7واں فرمان میں پیغمبر دا پڑھ لگا۔ ایک واری میرے پیغمبر دے نام نو اللہ نے دنیا تے نازل کیتا تے کافران نے نبی صلی اللہ علیہ وسلم دی تذلیل معاذ اللہ نام دی کرنی کوشش کیتی، شروع کیتا، میرے پیغمبر علیہ السلام نو معاذ اللہ ذلیل کرنا چاہیا، لیکن میرے پیغمبر نے رو کے اللہ تعالیٰ دے سامنے گریہ زاری کیتی ہے، سونیا میں تے انہاں نو جہنم دے عذاب تو بچانا چاہنا وا تے انہاں نے مینوں اگوں پاگل کہنا شروع کرتا ہے معاذ اللہ۔ فرمایا سونیا تو نہ دکھ کریا کر، تو نہ رویا کر، تو نہ انہاں دی پریشانی لیا کر، تیرا کام میں سنانا ہدایت دینا کدا کام ہے، ملو کدا کام ہے، خطیب تے عالم دا کام ہے، آپ بھی عمل کرے تے اگلے بھی سامعین بھی عمل کرن۔ حدیثاں جڑیاں آپاں سنا کے اے نہیں کہ دین دا منبر دے اتے خطبہ سن لیا تے میں سنا دیتا، تسی سن لیا نہ عمل میں کرانا تسی کرو تے فائدہ تے پھر کوئی نہ ہویا نہ سنیا۔ جمعہ دا دن تے تام دائے میرے پیغمبر جمعے والے دن منبر تے قرآن سمجھایا کر دے سن۔ کی سمجھاندے سن؟ نبی پاک دے منبر تے دین سمجھایا جاندا سی، دوڑے پڑے جاندے۔ آج ساڑھے مولویاں دی بڑی ہوا خراب ہوئی ہے، دعا کرو اللہ مولویاں بھی قرآن پڑھن دی توفیق دے اور حدیثاں ترجمے نال پڑھن دی توفیق۔ میں کوئی ریاکاری نہیں کرتا، اللہ دی قسم مینوں ایک دکھ ہے جڑا میں ظاہر کر رہا،
نہ میں کسی دی حمایت کر رہا تے نہ کسی دی میں مخالفت کر رہا. اے ممبر و ممبر عظیم ممبر ہے. اس ممبر تے اوپر بیٹھ کے قرآن سنان والا اگر لطیفے تے دوڑے سنائے اس خطیب دی بدبختی اندر کوئی شک نہیں. او اللہ دے بندیا ایتھے قرآن پاک پڑھ, نبی پاک دا فرمان پڑھ. میرے پیغمبر 1400 سال گزر گیا, نام زندہ ہے کہ نہیں زندہ؟ دین دا نام زندہ ہے یا نہیں زندہ؟ او قرآن پاک پڑھیا جاندہ رہے گا, قیامت تک حدیثاں پڑھیاں جان گیاں. ایتھے بڑے بڑے آئے تے ٹر گئے. میں پیغمبر دا فرمان سناواں. ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ان النبی صلی اللہ علیہ وسلم یروی عن ربہ جل وعلا قال وعزتی لا اجمعو توجہ لا اجمعو علی عبدی خوفین وامنین اذ آفانی فی الدنیا وامنت یوم القیامت. روایتوں دی ابن حبان اندر حسن درجے دی روایت ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں اللہ دے نبی دی زبان وچوں سنیا تے نبی پاک نے روایت اپنے اللہ کولوں کیتی ہے. حضرت ابو ہریرہ فرماندے نے میں حدیث کدے کولوں سنی؟ بولی کدے کولوں سنی؟ نبی پاک کولوں سنی. تے نبی پاک نے حدیث کدے کولوں سنی ہے؟ حدیث قدسی ہے. میرے پیغمبر اپنے اللہ کو روایت کر دینے. سبحان اللہ. نبی پاک فرماندے نے کالا, اللہ نے فرمایا کالا و عزتی و عزتی, اوے بندیو کالا و عزتی لا اجمعو علی عبدی خوفین و امنین. میں جڑی گل پہلا کیتی ہے, اللہ فرماندے نے لوگوں میری عزت دی مینوں قسم ہے میں اپنے بندیاں تے دو امن نہیں جمع کراں گا. جڑا بندہ دنیا اندر ڈردا رہا میرے کو روندا رہا, آخرت دے اندر انہوں امن تے سکون دواں گا. اور جڑا بندہ دنیا دے اندر میرے کو نہ ڈریا انہوں قیامت والے دنوں دیتے میں دکھ تے خوف مسلط کر دواں گا. آؤ نبی پاک دا اگلا فرمان سناواں. روایت صحیح البخاری کتاب الانبیاء باب ذکر انبیاء دے اندر بنی اسرائیل دے اندر آندی ہے. حدیث دی عبارت تھوڑی کو لمبی ہے تے بڑی دلچسپ حدیث ہے. پیغمبر علیہ السلام نے میرے نبی نے ایک بنی اسرائیلی بندے دا واقعہ سنایا ہے. میرے پیغمبر نے ایک ایسے بندے دا واقعہ سنایا ہے جڑا بندہ اللہ دے ڈر دی وجہ تو کچھ عجیب ہی کرم کر بیٹھا ہے. اپنے آپ بیٹے انہوں نے عجیب ہی گل موت دے منہ تے جا کے کہی ہے. سنو ذرا. ان ابی ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو ہریرہ فرماندے نے ان النبی صلی اللہ علیہ وسلم, توجہ کرنا سنیو, نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کالا کان رجل یصبح علی نفسہ, ایک بنی اسرائیل قوم دا بندہ سی تے بڑا گناہگار سی, بڑے انہیں گناہ کیتے سن. فلما حضرہ الموت, تے او دے اتے جدو موت دا وقت قریب آیا, کالا لبنیہ, تے اپنے پترانو جمع کر لیا سو. تے اللہ تعالیٰ دا اے گناہگار بندہ ہن کی کرن لگا ہے, کہندا کالا لبنیو میرے پترو گل سنو, اذا انا مت, جدو میں فوت ہو جاواں, واحرقونی ثم اطحنونی ثم ضرونی فی ریحہ, تے مینوں اللہ کو اتنا ڈر لگتا ہے, مینوں اپنے اللہ دے عذاباں کو اتنا ڈر لگتا ہے, مینوں اپنے گناہاں دی وجہ تو اپنے رب کو اتنا ڈر آندا ہے. انج کرے آجے مینوں دفن نہ کرے آجے, انج کرے آجے مینوں دفن نہ کرے آجے. اذا انا مت فاحرقونی, جدوں میں مر جاواں تے میری جسم دی راکھ نو جلا دے آجے. اوے جدوں میرے تے موت آ جائے تے میرے جسم نو جلا دے آجے. ثم اطحنونی ثم ضرونی فی ریحہ, پھر میرے جسم نو جلان تو بعد میرے جسم نو ریزہ ریزہ کر دے آجے. میرے جسم نو جناب ریزہ ریزہ کرم تو بعد میرے جسم نو راکھ دی صورت اندر بنا دے آجے. تے جڑی راکھ ہوئے نا ثم ضرونی فی ریحہ, تے او جڑی میرے جسم دی راکھ ہے
انہوں رکھیا جے نہ انہوں جناب ہواواں دے اندر اڑا دیا جے فواللہ لئن قدر اللہ فواللہ ان قدر اللہ علی لیعذبنی عذابا ما عذبہ احدا تے میرے اپنے رب کو اتنا ڈر آندا ہے اللہ نے اگر مینوں پکڑ لیا تے مینوں ایسا عذاب دے گا عذابا ما عذبہ احدا مینوں اللہ ایسا عذاب دے گا مینوں اپنے گناہاں دیاں لسٹاں یاد نے اگر میری رب نے پکڑ کر لئی تے مینوں اللہ ایسا عذاب دے گا ما عذبہ احدا جڑا کسے نو پہلا اللہ نے جدا سخت عذاب دیتا نہ ہوئے گا تے فلما ماتا روایت صحیح البخاری دیئے اللہ جانتا ہے اگر یہ حدیث سن کے بھی ساڈا دل نرم نہ ہوئے اگر رب دا پیار ہون بھی سانو سمجھ نہ آئے پھر اپنے ذہن ایمان دا فکر کر لینا چاہیے او لوگوں میرے پیغمبر فرماندے نے فلما ماتا جدو مر گیا اے وصیت کر کے دنیا تو چلا گیا فویلا بہی ذالکا او دے پتراں نے انجی کیتا جویں او جناب اپنے بیٹیاں نو دس کے گیا انہوں نے اپنے باپ دی جناب میت نو جلا دیتا ہے پھر او دے ذریعہ نو جناب پیس پیس کر کے او دے جسم نو چھوٹا بنا دیتا ہے اور پھر راکھ دے اندر انہوں اڑا دیتا گیا ہے فَأَمَرَ اللَّهُ الْأَرْضَ سبحان اللہ فَأَمَرَ اللَّهُ الْأَرْضَ اینو کہندے جے عَلَىٰ كُلِّ شَيْءٍ قَدِيرٌ اللہ نے زمین نو حکم دیتا ہے فَقَالَ اجمعی او میری زمین اجکر معافی کے من ہو اجکر میرے بندے دے ذرات جڑے تیرے اندر نے انہوں نے جمع کر لیا میرے نبی فرماندے نے فَفَعَلَتْ فَإِذَا هُوَ قَائِمٌ پھر اللہ نے زمین نو حکم دیتا ہے زمین نے اپنے وچوں او بندے دے جسم دے سارے ذرے جمع کر لینے تے اللہ دے سامنے پیش زمین نے کر دیتے نے لے ربا سونیا سارے ذرے جمع ہو گئے نے اللہ فرماندے نے میں اپنے حکم دے نال کون کے آئے میرے بندے فائزہ ہوا قائمون تے اللہ نے صحیح سلامت بندہ بنا کے انہوں زندیاں کر کے تے اپنے سامنے پیش کر لیا ہے تے اللہ فرماندے نے فقالا ما حملک علی ما صنعتا اوے میرے بندے مینوں اے تے دسنا ہے تو کیوں کیتا ہے اے تو حرکت کیوں کیتی ہے اپنے پتراں نوں کہیا مینوں جلا دیو مینوں پیس دیو مینوں ہواواں جڑا دیو تے بندے دے پیار بندے دے ڈر تو بھی صدقے جائیے تے اللہ دے پیار تو بھی صدقے جائیے اللہ فرماندے نے فقال ما حملک علیہ اوے میرے بندے مینوں دس دے صحیح اے سارا کچھ کیوں وصیت کیتی ہے کہ مینوں جلا دیو فقال یا رب قال یا رب خشیتک قال یا رب خشیتک قال یا رب خشیتک اللہ میں تانج کیتا ہے سونیا ربا مینوں تیرے کول بڑا ہی ڈر لگدا ہے اللہ مینوں تیرے کول بڑا ہی ڈر ہوندا سی میں سارا کچھ انج تاں کیتا ہے او منظر کنج دا ہوئے گا اوے تکبیر مسجد والیو ذرا سوچو تے صحیح اللہ نے راکھ مٹی دی جمع کر کے تے جدوں بندے نو اپنے سامنے کھلاریا ہوئے گا رب نے اپنے دربار اندر انہوں پیش کیتا ہوئے گا دسو پھر او تے کنج دا معاملہ ہوئے او سین تے او مندر تے او سما کنج دا ہوئے گا انج فرشتے ہون گے انج رب دی عدالت لگی ہوئے گی اے اگے فیل کرن والا انج کر کے سامنے کھڑا ہوئے گا میں دسو تے صحیح نا ایک کیویں دا مندر اوتھے بنیا ہوئے گا رشک کر دے ہون گے اللہ دے فرشتے بھی ایک کہندا اللہ میں تیرے ڈر دی وجہ تو کیتا ہے تے اللہ دی رحمت ٹھاٹھ اندر آئی ہے اللہ دا پیار غالب آیا ہے تے میرے نبی فرماتے نے جدوں اللہ پاک نے انی گل سنی ہے فغفر لہ فغفر لہ فغفر لہ اللہ فرماتے نے او میرے بندے تو میرے ڈر دی وجہ تو ایک کام کیتا ہے لیکن ہے تے عجیب و غریب ہے جا میرے بندے تو میرے ڈر دی وجہ تو عمل کیتا ہے تے مینوں اپنی کبریائی دی قسم جا میں بھی تینوں معاف کر دیتا ہے جا میں بھی تینوں معاف کر دیتا ہے رب وال بندہ آوے تے صحیح اللہ تے اگے بہانے لبدا ہے کو میرے بندہ میرے دروازے تے آ جائے
وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ۔ او میں آخری گلاں کراں، گل مکا دئیے۔ میرے نبی فرماندے نے ان انس بن مالک نے ان النبی صلی اللہ علیہ وسلم من ذکر اللہ ففاضت عیناہ من خشیت اللہ حتی یصیب الارض من دموعہ ثم یعزہ اللہ تعالی یوم القیامت۔ سنو حدیث میرے پیغمبر دی، میرے نبی دے صحابی حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اور لوگ کو جن نے اللہ نو یاد کیتا پھر یاد کرن تو بعد او دی اکھاں ڈر دی وجہ تو رو پئیاں، دوواں اکھاں وچوں ڈر دی وجہ تو قطرے نکل آئے، پھر او دے قطرے چلتے چلتے زمین نو تار کر گئے۔ میرے نبی فرماندے نے لم یعذب اللہ تعالی یوم القیامت، تے ایسے بندے نو اللہ قیامت والے دن عذاب ہی نہیں کرے گا۔ اللہ ایسے بندے نو قیامت والے دن عذاب نہیں کرے گا۔ دعا کرو اللہ سانو بھی رون دی توفیق دے، اللہ اپنے گناہاں نو یاد کرن دی توفیق دے۔ میرے پیغمبر دی حدیث جڑی پچھلے جمعے رہ گئی سی او میں تانوں آج سنان لگا، توجہ فرماؤ۔ میرے نبی فرماندے نے کائنات دے لوگو میں معراج تے گیا ہاں، توجہ میرے ول کیوں جی سنا دوں ایک دو منٹ وچ، پچھلا موضوع ہے نا ذکر الہی دے موضوع تے۔ میں معراج تے گیا ہاں، روایت جامعہ ترمذی اندر عبداللہ بن مسعود فرماندے نے تے اللہ نے مینوں معراج کرائی ہے تے میری ملاقات قسمان تے بابا جی ابراہیم پیغمبر نال ہو گئی ہے۔ ویکھ رہے آواں جد الانبیاء رب دا نبی ابراہیم کنا سونا ہے تے میرے نبی فرمان جدوں ملاقات ہوئی تے میرے نبی فرماندے نے مینوں جد الانبیاء بابا جی ابراہیم نے سلام آکھیا ہے کہ سلام ہوے میرے سونے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم نال سلام تانوں وی ہوے تے جا کے میں ابراہیم دا سلام اپنی امت نوں وی کہا جے تانوں سلام ہے۔ اوے امتیو نبی پاک دے سانو ابراہیم نبی دا نبی پاک دے ذریعے سلام آیا ہے تے میرے نبی فرماندے نے ابراہیم پیغمبر فرماندے سن کہ اپنی امت نو نبی محمد جی میرے والوں پیغام دے آجے کہ جنت دی زمین بڑی زرخیز ہے پر چٹیل میدان ہے، صاف زمین ہے تے جنت دا پانی بڑا میٹھا ہے تے اندے اندر تسی درخت لانے نے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم فرماندے نے ابراہیم نبی نے 2-3 وظیفے مینوں دسے نے۔ میرے نبی فرماندے نے سبحان اللہ پڑھ کے اپنی امت نوں کہ آج جنت وچ درخت لوان، جناب لا الہ الا اللہ پڑھ کے اپنی امت نوں کہ آج جنت اندر چٹیل میدان تے درخت لان، الحمدللہ پڑھ کے جنت دے اندر درخت لوان۔ میرے پیغمبر جی جامعہ ترمذی دی اگلی حدیث آپ فرماندے نے انا للہ 99 اسما مئات غیرہ واحد من احصاها دخل الجنہ، سبحان اللہ دخل الجنہ۔ حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا جڑا اللہ دے 99 نام جڑا بندہ یاد کر لیندا ہے، کنے نام؟ نبی پاک فرماندے نے من احصاها دخل الجنہ، کہ اس بندے نو اللہ ضرور جنت دا داخلہ عطا کر دے گا۔ لو جی انشاءاللہ 99 نام یاد کرنے نا انشاءاللہ پکی گل ہے۔ دعائے اللہ تعالیٰ سانو سارے انو اپنے ڈر نال اپنے دلاں نو معطر رکھن دی توفیق عطا فرمائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔